كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم إني أسألك يا الله بأنك الواحد الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد أن تغفر لي ذنوبي إنك أنت الغفور الرحيم. اللهم إني أسألك علما نافعا ورزقا واسعا وعملا متقبلا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال الله تبارك وتعالى إنما يأمر مساجد الله من آمن بالله واليوم الآخر وأقام الصلاة وآتى الزكاة ولم يخشى إلا الله فعسى أولئك أن يكونوا من المهتدين. وقال النبي صلى الله عليه وسلم من بنى لله مسجدا بنى الله له بيتا في الجنة. جنت نو تانگا جنت وڑن دیاں کر لے فکراں پنج نمازاں پڑھن دیاں. اوے جنتاں تینو جنت وڑن دیاں کر لے فکراں پنج نمازاں پڑھن دیاں. فجر دے بار سونے نے فرمایا ہے منافق جو مسجد نہیں آیا اوے کرو تیاری ڈمبی اوے دنیا چ ترن دیاں کر لے فکراں پنج نمازاں پڑھن دیاں. نیند پیاری نہیں تو بستر چھوڑ میاں مومن دی صف وچ دل نو جوڑ میاں. اوے نیند پیاری نہیں تو بستر چھوڑ میاں مومن دی صف وچ دل نو جوڑ میاں. اوے جن خویشاں دین اسلام تے مرن دیاں پھر کر
نمازاں پڑھن دیاں فجر چھڈ کے جو روٹی روزی کماندے نے کدی بھی نہیں او خیر و برکت پاندے نے فجر چھڈ کے جو روٹی روزی کماندے نے کدی بھی نہیں او خیر و برکت پاندے نے اوے ہمتاں نہیں اوے ہمتاں نہیں او دے عذاباں نو جرن دیاں اوے طاقت نہیں او دے عذاباں نو جرن دیاں کر لے فکراں بنج نمازاں پڑھن دیاں اوے جنتاں گاں تینوں اوے جنت وڑن دیاں کر لے فکراں بنج نمازاں پڑھن دیاں ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی سب اللہ حکم الحاکمین اللہ رب رحمان دی ذات واسطے خاص ہے کہ جس اللہ احکم الحاکمین نے تہانوں اور مینوں اس جگہ تے آنے دا موقع نصیب فرمایا میں دعا گو ہاں کہ اللہ جتنے بھی میرے بزرگ بھائی جتنے بھی ماما بہنا خطبہ جمعۃ المبارک ادا کرنے واسطے آئے نے اللہ یہ ساڈا چل کر کے آنا اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرما اور اللہ اے ساڈا چل کر کے آنا اللہ سانو قدم قدم تے اے دے بدلے عطا فرما اور میں جو کچھ بیان کراں میرے سمے سانو سارے انو اللہ دے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے دوستو بھائیو عزیز ساتھیو آج الحمدللہ میرا موضوع ہے مساجد دی فضیلت دے بارے دعا ہے اللہ حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے اور اس تو بعد میں جو کچھ بیان کراں اللہ میرے سمے سارے انو تے عمل کرنے دی توفیق عطا فرمائے اللہ رب العالمین نے قرآن مجید دے اندر اعلان فرمایا انما یأمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر اللہ رب العالمین نے اے مساجداں دا تذکرہ اپنی باب برکت کتاب دے اندر فرمایا جیڑے مسجداں نو آباد کرن والے مسجداں دا خیال رکھن والے مسجد دی صفائی کرنا مسجد دا خیال رکھنا اور مسجد دے اندر ایسے انتظامات کرنا جہدے کولوں نمازیاں نو فائدہ ملے یہ مسجد ایک ایسا گھر ہے ایک ایسا رب العالمین دا گھر ہے کہ یہ صرف عبادت واسطے ہی نہیں ہے کہ بس نمازاں پڑھیاں تے چلے گئے اذاناں دیتیاں نمازاں پڑھیاں تے بس چلے گئے نہیں اے اللہ دا گھر او گھر ہے جے دے اندر قرآن و مجید دی لوگ بیٹھ کر کے تلاوت کرتے ہیں اے اللہ دا او گھر ہے جس گھر اندر لوگ پیغمبر علیہ السلام دے فرمان نو یاد کرتے ہیں اے اللہ دا گھر او گھر ہے جے دے اندر بیٹھ کر کے لوگ اللہ دے نال اپنا رابطہ پختہ اور مضبوط کرتے ہیں اے او اللہ دا گھر ہے انہوں معمولی نہیں سمجھنا عام نہیں سمجھنا ساڑھے گھران دی طرح گھر نہیں ہے بلکہ ایک خاص گھر ہے ایدہ احترام ہر مسلمان کردہ ہے ایدی صفائی ستھرائی ایدہ خیال ہر مسلمان دے دل دے اندر ہے اوے یار دنیا دے اندر بڑیاں جگہ اللہ دی بڑی زمین ہے کتے پہاڑاں دی شکل اندر ریت دی شکل اندر بڑیاں بڑیاں اللہ دیاں زمیناں نے لیکن اللہ دی زمین اندر مساجد والی او جگہ ہے جیڑی اللہ نو پوری زروئے زمین دے اندروں زیادہ محبوب ہے اے او جگہ ہے جتھے لوگ آ کر کے سجدہ کر دینے جتھے لوگ آ کر کے جھک دینے جتھے لوگ اللہ دے سامنے جھک دینے اور اے او جگہ ہے اے جڑیاں جگہ نے جنہ جگہ دے اندر اسی آ کر کے چکنے ہیں نا اے قیامت والے دن اے جگہ گواہیاں دین گیاں اللہ
ایدی پیشانی اس زمین تے لگیا کر دی اللہ، ایدے ہاتھ اس زمین تے لگیا کر دے، ایدے گوڑے اس زمین تے لگیا کر دے، ایدے پاؤں دے جناب پورے اس زمین تے لگیا کر دے۔ اور اے ایڈی خوش نصیب جگہ ہے، اور اس خوش قسمت جگہ اندر آن والا جیڑا ہے او دی کیا خوش نصیبی ہے، خوش قسمت ہے وہ انسان جس انسان نو اللہ مسجد دے اندر آن دی توفیق عطا فرما دین، جس بندے نو اللہ مسجد دے اندر آن دا موقع نصیب فرما دین، اس کس دی قسمت دے کیا کہنے۔ تھوڑی سی آواز کم کر دیں۔ خوش قسمت ہے وہ انسان جس انسان نو مسجد دے اندر آن دا موقع مل جائے، اور پھر مسجد دے اندر آ کر کے اللہ رب العالمین نو منائے، اور انہاں مساجد دی حفاظت پتہ ہے کیڑے لوگ کر دینے، اے مسجد دا خیال پتہ ہے کیڑے لوگ کر دینے۔ اللہ رب العالمین نے قرآن مجید دے اندر اعلان فرمایا انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر واقام الصلاة وآت الزکاة ولم یخش الا اللہ فعسى اولئک ان یکونوا من المہتدین۔ اللہ رب العالمین نے فرمایا کہنا دے لوگو اللہ دے گھر مساجد نو او لوگ آباد کر دینے، اللہ دے گھر دی صفائی ستھرائی، اللہ دے گھر دا اہتمام او لوگ کر دینے۔ من آمن باللہ والیوم الآخر، فرمایا جڑے لوگ اللہ دے اتے ایمان لے کر کے آن والے، یوم آخرت دے اتے ایمان لے کر کے آن والے، یہ ایسے لوگ نے جڑے اللہ دے گھر دی حفاظت کرنے والے، اللہ دے گھر دا اہتمام کرنے والے، اللہ دے گھر نو بنان والے، اللہ دے گھراں دا جناب صفائی ستھرائی کرنے والے، اے او لوگ نے۔ انہاں لوگاں نو ماڑا نہ سمجھیا کر، انہاں لوگاں نو حقیر نہ جانیا کر۔ جیڑا بندہ اور جس بندے نو اللہ دے گھر آن دا موقع مل جائے، جس بندے نو اللہ دے گھر آن دا موقع نصیب ہو جائے، اے نماز پڑھن دا موقع مل جائے، اللہ دے گھر نو صاف ستھرا رکھن دا موقع مل جائے، کہنا دے لوگو او دی قسمت دے کیا کہنے۔ انہاں لوگاں دے بارے اللہ رب العالمین نے فرمایا من آمن باللہ والیوم الآخر، فرمایا یہ ایسے لوگ نے جڑے اللہ تے ایمان رکھن والے، یوم آخرت دے دن دے اتے ایمان رکھن والے، اور یہ ایسے لوگ نے نمازاں نو ادا کرن والے، زکوٰۃ ادا کرن والے، ولم یخش الا اللہ، اور یہ ایسے لوگ نے اللہ تو علاوہ کسے دے کولو نہیں ڈر دے، اللہ دا دل ڈر اپنے دلان دے اندر رکھن والے، اللہ دے ڈر نو اپنے دلان دے اندر سما جان والے، اللہ دا ڈر اپنے دلان دے اندر رکھن والے۔ اللہ رب العالمین نے ان لوگاں دے بارے فرمایا فَعَسَىٰ أُولَٰئِكَ أَن يَكُونُوا مِنَ الْمُهْتَدِينَ، فرمایا ایسے لوگ ان قریب ہدایت پا جان گے، سیدھے راستے دے اتے آ جان گے، جڑے اللہ رب العالمین دے گھر نو آباد کرن والے، مساجد نو آباد کرن والے، نہ بے رخی کریا کر انہاں مسجداں دے نال، نہ تعلق توڑیا کر انہاں مسجداں دے نال۔ ایک جمعہ پڑھ لیا تے بعد دے اندر مسجد تے نہ وڑیا، ایک نماز پڑھ لئیے بعد دے اندر مسجد دے اندر نہ آیا، نہ بے رخی کریا کر۔ اے بازاراں اندر ہر روز آنا جانا، اے چکا چراہ اندر ہر روز آنا جانا، اگر نہیں آنا جانا ہے تے مساجد دے اندر نہیں آنا جانا، اگر تیرا تعلق نہیں ہے تے مسجد والا تعلق نہیں ہے۔ دنیا دے اندر تیرے بڑے بڑے تعلق ہون گے، کدے بڑے لوگاں دے نال تعلق، کتے جناب ایم پی ایم این اے دے نال تعلق، کتے بادشاہاں دے نال تعلق، لیکن کہنا دے لوگو کدے گریبان دے اندر جھانکیا کر میرا تعلق میرے اللہ دے نال کتنا تعلق ہے، میرا مسجد دے نال کتنا تعلق ہے، میرا مسجد دے اندر آنا جانا کتنا کہ نہیں ہے۔ کدے سوچیا کر مسجد دے اندر کتنا تعلق بنا لیا، انہاں مساجد نال کتنا تعلق بنا لیا، انہاں دریاں تے آگے کدے سر نو بھی جھکایا ہے کہ نہیں جھکایا، مسجد دی جگہ دے اندر آ کر کے کدے اپنے سر نو جھکایا ہے کہ نہیں جھکایا۔ عمرہ گزر گئیاں اور اللہ معاف فرمائے،
جوان تے جوان کئی بزرگ بوڑھے بابے بڑھاپے نو ٹر گئے نے، لیکن کی ہے تعلق مسجد دے نال نہیں ہے۔ کدے مسیطے نہیں آ کر کے بڑے با ایک جمعہ پڑھ لیا تو با ٹھیک ہے، یا ایک فجر دی نماز پڑھ لیا با ٹھیک ہے۔ اوے بزرگاں نے بھی مسجد دے نالو تعلق توڑ چھڑیا، اوے مسجد دے اندر آنا جانا چھوڑ دیتا۔ اوے بزرگو لمحہ فکریہ، اے آخرت دی فکر ہے، اے لمحہ فکریہ، بڑھاپے نو گزر گئے ہو، بڑھاپے دی عمر نو پہنچ چکے ہو، کدے اپنی زندگی دے اندر حساب کرے آجے، گھر دے اندر بیٹھ کر کے جا کر کے حساب کرے آجے، میں دن اندر کنے کے وری اللہ دے گھر دے اندر جانا، میں زندگی اندر کنہ کہ اللہ دے گھر دے نال تعلق بنایا، میں کنہ کہ اللہ دے گھر دے اندر جانا ہاں۔ سانو تے بڑے سفر لگ دے نے، اوہ انی دور مسیطے جاواں، اینی دور نماز پڑھنے واسطے مسیطے جاواں ہیں، پڑھنی تے نماز ہی ہے، دو فرض نے با گھر پڑھ لو ٹھیک ہے، ہیں پڑھنا تے جمعہ ہی با ٹھیک ہے، پڑھ لیا تے تاں بھی ٹھیک ہے، نہ پڑھیا تے تاں بھی ٹھیک ہے۔ نانا کے نہ دے لوگو اے مسجداں بنائیاں اس واسطے گئیاں تاکہ انہاں دے اندر لوگ آ کر کے نمازاں پڑھنے، اے اذان دین دا مانا، اے سپیکر لگان دا مانا، اے تو اذان دی صدا لگان دا مانا، حی علی الصلاۃ حی علی الفلاح، او لوگو نماز والا جاؤ، آؤ لوگو کامیابی والا جاؤ۔ اے اذان دا معنی یہ ہے، اے نماز، اے مؤذن اذان دے کر کے لوگانو نماز وال بلائی جا رہے ہیں، آؤ لوگو آ کر کے نماز پڑھ لو، آ کر کے اللہ نو سجدے کر لو، آ کر کے مساجد نال تعلق جوڑ لو، اے تعلق بنا مسجد نال تعلق بنا لے۔ دنیا دا تعلق اے تیرے کم نہیں آئے گا، دنیا دا تعلق رابطہ اے دنیا دے اندر رہ جائے گا۔ دنیا اندر بڑے بڑے تعلق ہون گے ہیں، مصیبت آ جائے پریشانی آ جائے، اسیاں نے فلاں بندے نال تعلق ہوئے گا نا میرے کام آ جائے گا، میرا جناب آ کر کے ہمت مددگار بن جائے گا۔ لیکن کہنا دے لوگو جتے میدان معاشر قائم ہوئے گا، اللہ رب العالمین دی عدالت لگ جائے گی، اتھوں دا وکیل کون ہے، اتھوں دا تیرا تعلق کون بنن والا، اتھے تینوں چھوڑان والا کون ہے۔ اینا مساجد دے نال تعلق بنا، اے تیرا تعلق بنیا، ایتھے تعلق بنائے گا، اے تعلق تیرا رب دے نال تعلق بنائے گا۔ اے مسجداں دا تعلق ہے، انہوں معمولی نہیں سمجھنا ہے، یہ دے اندر آ کر کے تعلق بناؤ، رب نو آ کر کے یاد کرو، رب دے سامنے آ کر کے جھکیا کرو، رب نو آ کر کے منایا کرو، رو رو کر کے منایا کرو، اللہ گناہ ہو گئے خطاواں ہو گئیاں، اللہ سانو معاف فرما دے۔ آؤ کہ نہ دے لوگو انہاں مساجد دے نال اپنا تعلق بنا لو، اپنا آنا جانا انہاں مساجد دے نال بنا لو۔ جدوں تیرا آنا جانا انہاں مساجد دے نال بن جائے گا، تیرا رابطہ آنا جانا انہاں مساجد دے نال بن جائے گا، کل قیامت دا دن ہوئے گا، اے زمین دیاں چٹائیاں، اے زمین دے ٹکڑے، اے تیرے میرے حق دے اندر گواہیاں دین گے، تیرے میرے حق اندر اللہ رب العالمین دے ہاں اے سفارشاں کرن گے۔ اس واسطے مسجد دے اندر آیا کر، اپنا قدم اٹھایا کر، مسجد والے اٹھا کر کے آیا کر کہ اللہ اللہ کر چل مسجد رب دی نماز پڑھ بندہ رب دا، اللہ اللہ کر چل مسجد رب دی نماز پڑھ بندہ رب دا، چڑیاں کبوتر نالے ککڑ بول دے، غفلت والی تیری گنڈ کھول دے، کھیسیوں تے لے کے منہ نہ چھپا، رب دی نماز پڑھ بندہ رب دا، مومنانو لگ دی پیاری یہ نماز، سن لو منافقان دے بھاری نماز، مومنانو لگ دی پیاری یہ نماز، سن لو منافقان تے بھاری نماز، آمینہ دلال گیا خود فرما، رب دی نماز پڑھ بندہ رب دا، تیرے لئی رب نے جنت بنائیے، ہیر لال موتیاں دی سیج سجائیے، پاک دامن ہو رہا تیرا تک دیاں راہ،
रब दी नमाज पढ़ बंदा रब दा, तेरे लई जन्नत विच रेशमी लिबास, दुध दियां नहरां नाले चांदी दे गिलास। ओए तेरे लई जन्नत विच रेशमी लिबास, दुध दियां नहरां नाले चांदी दे गिलास। केला ते अंगूर होण रज रज खां, रब दी नमाज पढ़ बंदा रब दा, अल्लाह अल्लाह कर चल मस्जिद आ, रब दी नमाज पढ़ बंदा रब दा। इन्हां मस्जिद के अंदर आ करके नमाज पढ़िया कर। ए तेरी फर्जी नमाज घर के अंदर नहीं है, यह भी मसला सुन लो। जिहड़ी फर्जी नमाज है वो घर के अंदर नहीं है, इला कि जिहड़ा बिल्कुल काफ़ी दूर घर है वो घर अंदर पढ़ सकता है, वो भी मजबूरी के तहत। लेकिन जेड़े है आस पास गवांडी अगर ये कहन बस सुते रहिए पढ़ने तो दो फर्जी ने उठ करके पढ़ लवांगे, नहीं। फर्जी नमाज जेड़ी है वो मस्जिद के अंदर है, फर्जी नमाज मस्जिद के अंदर आकर के पढ़ो। ओए जे ए फर्जी नमाज मसीते ना होंदी, ए मसीतां नूं बनाउण दा की माना है, ये मस्जिदां नूं बनाउण दा की फायदा सी। ढा दिओ इन्हां नूं, जे इन्हां अंदर नमाज़ां नहीं पढ़नियां, इन्हां नूं आबाद नहीं करना, की माना है मसाजिद बनाउण दा। मसाजिद नूं बेआबाद ना करो, वरना कल क़यामत दे दिन ए मसाजिद तेरे मेरे खिलाफ गवाहियां देगी। अल्लाह बड़ियां आलीशान मस्जिदां बना लिया, बड़ियां मस्जिदां बनांदा रहा, लेकिन अल्लाह कदे न मस्जिद के अंदर आकर के नमाज नहीं सी पढ़ी, कदे मस्जिद के अंदर आया नहीं सी। इस वास्ते कहना दे लोगों मस्जिदां नूं बनाओ, ए दे अंदर आकर के नमाज भी पढ़िया करो, ए दे अंदर आकर के रब्बुल आलमीन भी बनाया करो। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया हुण मस्जिद बना लईए, मस्जिद दे उत्ते बड़ा पैसा लग्या, बड़ा खर्चा कीता है, बड़ा जनाब पैसा लगाया। मस्जिद बनाने वाला, मस्जिद नूं बनाने वाला मेरे पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया मन बना लिल्लाहि मस्जिदन बनल्लाहु लहु बैतन फिल जन्नह। ओए दुनिया दे अंदर ओए अल्लाह दे घरां नूं बनाने वाले हो, दुनिया दे अंदर इन्हां मसाजिद नूं बनाने वाले हो, दुनिया दे अंदर ए मस्जिदां बनाने वाले हो। क्यों मस्जिदां बनाने वाले हो? ताकि ए दे अंदर अल्लाह दी इबादत कीती जाए, ए दे अंदर कुरान दी तिलावत कीती जाए, अल्लाह दा जिक्र कीता जाए, अल्लाह दे सामने झुकिया जाए, नमाज़ां पढ़िया जान, पैगंबर दे फरमान नूं पढ़िया जाए। ऐ हुण मस्जिद बना रहा है, मस्जिद बनाने वाले हो मन बना लिल्लाहि मस्जिदन बनल्लाहु लहु बैतन फिल जन्नह। फरमाया जिस बंदे ने दुनिया दे अंदर मेरे घर नूं बनाया, दुनिया दे अंदर अल्लाह दे घर नूं बनाया। ओए खुश खबरी ओए अल्लाह दे घरां नूं बनाने वाले हो, अल्लाह दे घरां दियां हिफाजतां करने वाले हो, अल्लाह दे घरां दियां सफाइयां करने वाले हो, अल्लाह दे घरां दे नाल प्यार करने वाले हो। आ पैगंबर दा फरमान सुनना, जेड़ा मस्जिद बनांदा है फरमाया बनल्लाहु लहु बैतन फिल जन्नह। फरमाया उस बंदे दा घर अल्लाह जन्नत अंदर बना छड़ देना। ओए दुनिया अंदर की पैसा है, खत्म हो जाएगा, आया गया, कदे को बंदा गरीब है अमीर है, सारा कुछ खत्म हो जाएगा। लेकिन जिस बंदे ने अपने पैसे दे अंदरों अल्लाह दा घर बनाया, अल्लाह दा घर बनाने वाला, अल्लाह दे घर दे उत्ते मेहनत करने वाला, अल्लाह दे घर नो बनाने वाला, फरमाया मन बना लिल्लाहि मस्जिदन बनल्लाहु लहु बैतन फिल जन्नह। फरमाया दुनिया वाले हो, ओए दुनिया दे घर अल्लाह दी जमीन दे उत्ते बनाने वाले हो, मैं अल्लाह तुहाडे घरां नूं जन्नत अंदर बना देंगा, ऐसे तरह बनावांगा मिसलाउ फिल जन्नह। ए दी मिसल मैं रब तुहाडे घर जन्नत दे अंदर बना देंगा। ओए रब दे घर बनाया करो, जमीन अंदर अगर रब दा असी घर बनाइए, एदे इवज अंदर एदे बदले अंदर रब जन्नत दे अंदर तेरा मेरा महल बना दे, ते ए सौदा को महंगा नहीं है, वल्लाह सौदा महंगा नहीं है। और दुनिया अंदर रब दे घर अंदर बड़ियां मेहनत कीतियां, बड़ा ख्याल रखिया, एदे बदले रब क़यामत वाले दिन सिले अंदर बदले अंदर है जन्नत नुमा, जन्नत दे अंदर महलात, जन्नत दे अंदर महलात दे देन। एदे तो बढ़ करके होर खुश नसीबे दी बात और केड़ी हो सकती है? आओ के ना दे लोगो इन्हां मस्जिद दे नाल प्यार करया कर, मस्जिद नूं छोड़ करके ना जाया कर, मस्जिद तो दूर ना भाग्या कर, मस्जिद दा चोर ना
بنیا کر جے میں سامنے آواں مینوں صفائی نہ کرنی پہ جائے مینوں مسجد دا خیال نہ رکھنا پہ جائے اے مسجد دی صفائی کرنے والی ایک بی بی ہے مسجد کا خیال کرنے والی ایک اللہ والی ہے بڑے بڑے اللہ والے گزر گئے مسجدوں کا خیال کرنے والے بڑے بڑے اللہ والے گزر گئے مسجدوں کا اہتمام کرنے والے بڑے بڑے اللہ والے گزر گئے مسجدیں بنان والے بڑے بڑے دنیا اندر اللہ والے آئے نے انہاں اندر ایک اللہ والی ہے میرے پیغمبر علیہ السلام دے زمانے اندر اے مسجد دا بڑا خیال کریا کر دی مسجد دی بڑی صفائی ستھرائی کریا کر دی ایسے طرح صفائی ستھرائی کر دیاں ایک دن دا ویلا ہویا میرے پیغمبر علیہ السلام کتے سفر دے ہوتے چلے گئے جدو سفر تے گئے نے سفر تو بعد میرے پیغمبر علیہ السلام واپس آ گئے او واپس آن تو پہلے او بی بی جڑی مسجد دی صفائی کریا کر دی مسجد دا خیال رکھیا کر دی اسی تے آنے عورتاں دا کی کم میں مسجد دے اندر آنا عورتاں دا کی کم میں مسجد دے اندر لے کر کے آنا جمعے دے اندر آنا نمازاں دے اندر آنا نا اے بی بی او بی بی ہے جڑی مسجد دا خیال کرنے والی مسجد دی صفائی ستھرائی کرنے والی ایک دن دا ویلا ہے اے بی بی اللہ نو پیاری ہو جاندی ہے موت آ جاندی ہے مر جاندی ہے فوت ہو جاندی ہے میرے پیغمبر علیہ السلام واپس آئے نے میرے پیغمبر علیہ السلام نے ایک دن دیکھیا اے بی بی مسیتیں نہیں آ رہی دوسرا دن ہویا پھر بی بی مسیتیں نہیں آ رہی ہے تیسرا دن ہویا میرے پیغمبر علیہ السلام فرمان لگے صحابہ او بی بی جڑی مسجد دی صفائی کریا کر دی مسجد دا خیال رکھیا کر دی اج جو بی بی مینوں نظر نہیں آ رہی ہے کنے دن ہو گئے بی بی نظر نہیں آ رہی صحابہ کہنے لگے اللہ دے پیغمبر او بی بی اللہ نو پیاری ہو چکی ہے او بی بی نو تے موت آ گئی ہے اسی او دا جنازہ پڑھ کر کے انہوں دفنا کر کے آ گئے ہیں میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اوے میرے صحابہ میرا انتظار کیوں نہ کیتا تسی مینوں کیوں نہ دسیا دلونی علی قبرہ دسو مینوں او دی قبر کیتے مینوں قبر دے اوتے لے کر کے چلو میرے پیغمبر دے صحابہ نے میرے پیغمبر علیہ السلام نو او قبر دے کو لے کر کے آئے نے میرے پیغمبر علیہ السلام نے قبر دے ہوتے کھڑے ہو کر کے اس بی بی دا دوبارہ نماز جنازہ پڑھیا او دے واسطے بخشش دی دعا کی تھی ہے اے او بی بی ہے جیڑی مسجد دی صفائی کرن والی مسجد دی خادمہ مسجد دا خیال رکھن والی اے مسجد دے خادم نو معمولی نہ سمجھیا کر مسجد صفائی کرنے والے نو معمولی نہ سمجھیا کر جڑا مسجد دا خادم بن جائے اللہ دی قسم خوش نصیب بندہ جڑا مسجد دا خیال کرنے والا بن جائے او خوش نصیب بندہ جدے کولوں اللہ مسجد بنان دا کم لے لین او خوش نصیب بندہ جس بندے نو مسجد دے اندر آن دا موقع مل جائے اوے او دی قسمت دے کیا کہنے او دی قسمت دے کیا کہنے او دیاں قسمتاں دے کیا کہنے جس بندے نو اللہ توفیق عطا فرما دین اے بندہ مسجد دا خیال کرن والا اے بندہ مسجد دے نال دل لگان والا او دی قسمت دے کیا کہنے اوے مسجد دے نال دل لگاؤ اپنا آنا جانا بنا لو اینا رب دے گھراں دے نال اپنا اٹھنا بیٹھنا بنا لو اینا رب دے گھراں دے نال جدو رب دے گھراں دے نال اپنا اٹھنا بیٹھنا بنا لو گے رب تواڈے اوتے اپنی رحمتاں نو نازل کر دین گے معمولی نہ سمجھے کر میں مسیتے جاواں بار بار آواں جاواں لوگ کی کہیں گے لوگ میں کہیں لو جی مولوی بن گیا لو جی نمازاں پڑھن لگ گیا ہے لو جی ہن آخری ہے پوری جوانی گناہ کردا رہیا زیادتیاں کردا رہیا ہن بڑھاپے نو چلے آئے تے جناب ہن مسیت مان لئیے اوئے نہیں اوئے دی قسمت دی کوئی ریس نہیں کر سکدا اے جڑا بابا مسجد دے اندر آ کر کے بیٹھن والا مسجد دے اندر آ کر کے اذان دین والا مسجد دے اندر آ کر کے صفائی کرن والا مسجد دا خیال رکھن والا اس بابے نو عام نہ سمجھیا جے اے اللہ دی خاص توفیق ہے اے بابا جدو کروں وضو کر کے چلدا ہے نا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جدو قدم چکدا ہے ہر قدم دے بدلے اللہ دیاں خطاواں نو معاف فرما چھڑ دینا ہے اللہ دے درجات نو بلند فرما چھڑ دینا ہے اس واسطے مسجد دے اندر آن والے نو معمولی نہ سمجھیا کر اے مسجد دے نال دل لگان والا اے دی کی فضیلت ہے جڑا بندہ مسجد دے نال دل لگا لے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا
فرمایا کل قیامت دا دن ہوئے گا جتھے رب العالمین دے عرش دے علاوہ کسی قسم دا سایہ نہیں ہوئے گا. لوگ اپنے پسینے دے اندر شرابورو کر کے ڈوب رہے ہوں گے, لوگ اپنے پسینے اندر گوتے کھا رہے ہوں گے. اینا بندے اندر اے مخلوقات اندر اس روئے زمین دی مخلوقات اندر ایک ایسا بندہ ہوئے گا. فرمایا وَرَجُلٌ كَلْبُهُ مُعَلَّقٌ فِي الْمَسَاجِدِ. فرمایا او بندہ ہے اوے جس نے مسجد دے نال دل لگا لیا, جس نے اپنا آنا جانا مسجد دے اندر بنا لیا, ہر ویلے مسجد دے اندر ایک نماز پڑھیے دوسری نماز دی فکر ہے, ہائے کدوں اذان ہوئے گی تے میں مسجد جاواں, کدوں اذان ہوئے گی میں رب دے سامنے جا کر کے جھک جاواں, کدوں اذان ہوئے گی میں مسجد دے اندر جاواں. ایدا مسجد تو علاوہ دل نہیں لگدا, ایدا دل بازاراں دے اندر نہیں لگدا, ایدا دل گھر دے اندر نہیں لگدا, ایدا دل میں شہراں دے اندر نہیں لگدا, ایدا دل لگدا ہے تے مسجد دے اندر. فرمایا وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ فِي الْمَسَاجِدِ. ایسا بندہ ہے جیدا دل مسجد دے اندر لٹک گیا, مسجد دے اندر لگ گیا. فرمایا کل قیامت دا دن ہوئے گا, اللہ رب العالمین اس بندے نو اپنے عرش عظیم دا سایہ نصیب فرما دیں گے. مسجد دے نال دل لگان والا ہے اے بندہ معمولی ہے اور جنوں کل قیامت والے دن عرش دا سایہ مل جائے, پوری کائنات دیکھے وہ اے بندہ کون ہے, اے دنیا دے اندر ساڑے نال ہی رہندا سی, اسی اینو دیکھیا کرتے سی مسیتے جا رہا ہے آ رہا ہے تے جا رہا ہے آ رہا ہے تے جا رہا ہے. اے وہی بندہ ہے جنوں اللہ نے اج میدان محشر اندر عرش عظیم دا سایہ نصیب کیتا ہے. اے او خوش نصیب انسان ہے جیڑا تواڈیاں اکھاں دے سامنے کدے اذان دین جا رہا ہے, کدے مسجد دے اندر جناب نماز پڑھن واسطے جا رہا ہے, کدے ذکر و اذکار کرن واسطے جا رہا ہے, کدے جناب قرآن دی تلاوت کردا ہے, کدے ذکر و اذکار کردا ہے. اے او بندہ ہے کل قیامت دا دن ہوئے گا ایسے طرح پوری کائنات دے سامنے رب انو عرش عظیم دا سایہ نصیب فرمان گے, اور اتھے جلن والے دیکھن والے دیکھتے رہ جان گے جس طرح دنیا دے اندر دیکھ دینا ہے او نماز پڑھن واسطے جا رہے, اے صوفی بن گیا, اے نمازی بن گیا. جس طرح لوگ اتھے دیکھ رہے ہیں نا قیامت والے دن بھی لوگ اتھے دیکھ رہے ہون گے. رب اپنے بندیاں نو اپنے عرش عظیم دا سایہ نصیب فرما دین گے. رب اپنے بندیاں نو بڑے پیار دے نال اپنے عرش عظیم دے سایہ تھلے لے کر کے آن گے. ایک گیڑے لوگ نے اللہ دے گھراں نو آباد کرن والے, اللہ دے گھراں دے نال پیار کرن والے. ہن نماز دا ٹائم ہویا, ایک بندہ اٹھیا گھر دے اندر وضو کیتا. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا وضو دی فضیلت سننا, اے وضو نو عام نہیں سمجھنا, اے او وضو ہے جہدے نال تیرے پورے جسم دے گناہ معاف, اے او وضو ہے تو وضو کرے اللہ تیرے گناہاں نو معاف فرما دین. اوے درد دل دے نال سن لے, اے او وضو ہے جس وضو دے نال تیرے گناہ معاف ہو جان. فرمایا بندہ وضو کردا ہے بسم اللہ پڑھ کر کے وضو شروع کیتا. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ہاتھ دھوئے نے اللہ نے ہاتھاں دے گناہاں نو معاف کر چھڑیا. اوے گناہگارو وضو کر لے, رب تیرے گناہاں نو معاف فرما دیں گے, رب تیریاں خطاواں نو دور کر دیں گے. میرے پیغمبر نے فرمایا ہاتھ دھوئے نے ہاتھاں دے گناہ معاف, ہاتھاں کے ناخناں دے پوریاں تھلوں اے بھی گناہ معاف. اس تو بعد کلی کردا ہے اے دے منہ دے گناہ معاف. اس تو بعد نک دے اندر پانی ڈالیا اے دے نک دے گناہ معاف, چہرے اتے پانی ڈالیا اے دے اکھاں دے چہرے دے گناہ معاف. اے جناب اپنے بازو نو دھو رہا ہے اے دے بازوؤں دے گناہ معاف. ہن اے سر دا مسا کردا ہے اے دے سر دے اے دے کناں دے گناہ معاف. پھر جناب اینے پیر دھو لے نے اے دے پیراں دے گناہ معاف ہو گئے نے. ہن اے وضو کر کے اے جناب کھڑا ہویا, کھڑا ہو کر کے پڑھدا ہے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ. انہیں وضو مکمل کیتا ہے. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا غفر لہ ما تقدم من ذنبہ. وضو کرن دی وجہ دے نال اللہ نے اے دے گناہاں نو معاف فرما چھڑیا.
ہوں یہ خوش نصیب اے خوش نصیب انسان ہے، اے خوش نصیب انسان وضو کر کے مسیح تے ٹر پیا، مسیح تے جا رہا ہے۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ہوں مسیح تے ٹرے گا، جس طرح ٹرتا جائے گا ہر قدم دے بدلے دے گناہ معاف، ہر قدم دے بدلے اے دے درجات بلند ہو جان گے۔ ہوں دے گناہ تے معاف ہو گئے، گناہ معاف ہو گئے، ہوں پھر کی ہے؟ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اے دے گناہ معاف ہو گئے وضو دی برکت دے نال، اے دے گناہ معاف ہو گئے۔ انہیں مسیح تے آ کر کے نماز پڑھے گا، اے دی نماز اے دے واسطے نفلی عبادت بن جائے گی۔ وہ اے دی عبادت اے دے واسطے نفلی ہے، اے دے گناہ پہلے معاف ہو گئے، انہیں دی نماز اے دے واسطے نفلی بن جائے گی۔ اس واسطے کہنا دے لوگو میرا کہن دا یہی مقصد ہے، آؤ رب دے نال تعلق بناؤ، انہاں مساجد دے نال تعلق بناؤ، انہاں مسجد دے اندر آنا شروع کر دیو۔ تم مسجد دے اندر آئیں رب تیرے چل دے آئیں گناہ معاف فرما دین، رب تیرے چل دے آئیں درجات بلند فرما دین۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا آؤ کہنا دے لوگو ایسی جناب جگہ ولایا کر، اے نمازاں ولایا کر، نمازاں ولایا کر۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا صبح دا ویلا ہویا، ادھر اذان دا ٹائم ہویا، نماز اندر اذان اندر مؤذن کہی جا رہا صلاۃ خیر من النوم، اوے سون والے ہو تہاڈی نیند تو بہتر نماز ہے، آؤ نمازاں نو ادا کرن والے بن جاؤ، نمازی بن جاؤ۔ ہن جناب لوگ ستے پے نے، اے جناب مسیح تے ٹر پیا، اے مسیح تے چلی جا رہا ہے کتے جناب اے نماز پڑھن واسطے ٹر کر کے جا رہے آئے، نماز پڑھن واسطے جا رہے، کتے گندی محفل دے اندر نہیں جا رہا۔ ساڈا چلنا ہوندا ہے بازاراں وال، او بازار جتھے میرے پیغمبر نے فرمایا سب تو بری چیز نا پسندیدہ چیز اللہ دے ہاں بازار نے، جتھے لوگ بازاراں نو جا کر کے سجا رہے ہیں، جتھے لوگ بازاراں نو آباد کر رہے ہیں۔ اے ہن نمازی ٹریا گھر اندروں، اے دا خیال اے ہے، اے دا یقین ہے، اے دا چلنا اے ہے میں جا کر کے رب نو مناواں گا، رب دی عبادت کراں گا۔ کہنا دے لوگو اوے میرے نوجوانوں بزرگوں، اے چلنے کئی قسماں دے چلنے، کئی چلنا ہوئے جڑا تینو زنا ول لے کر کے جائے گا، کئی چلنے ہونے جڑے تینو گناہ ول لے کر کے جان گے، کئی چلنے ہونے جڑے تینو ناچ گانے ول لے کر کے جان گے، کئی چلنے ہونے جڑے تینو کنجراں ول لے کر کے جان گے، کئی چلنے ہونے اوے جتھے لوگ رب دی شریعام نافرمانی کرن، کئی چلنے ہونے جتھے لوگ سارے رل کر کے اوے رب دی نافرمانی کر رہے ہون، کئی چلنے ہونے لیکن انہاں چلنے دے اندروں ایک چلنا ہوئے تو گھروں چلے رب تیرے چلنے نو عبادت بنا دین۔ اور رب تیرے چلنے نو اگر عبادت بنا دین تے تیرے ورگا کوئی خوش نصیب انسان ہے نہیں ہو سکتا۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا با وضو اچھے طریقے دے نال با وضو ہون والا بندہ، فرمایا جیڑا بندہ اچھے طریقے دے نال وضو کر لے، مکمل وضو کرن والا، اچھے طریقے دے نال وضو کرن والا، فرمایا مسجد والے ٹور پہ آئے ایک روایت دے الفاظ نے اللہ اینو حج جتنا ثواب عطا کر چھڑ دینا۔ اسی پھر بھی مایوس ہو گئے ہیں، اوے اسی پھر بھی نا امید ہو گئے ہیں، اوے رب دی رحمت دے کولو پھر بھی اسی نا امید ہو گئے ہیں۔ آؤ انہاں رب دے گھراں نو آباد کرو، رب دے گھراں نو بناؤ۔ فرمایا کل قیامت دا دن ہوئے گا جس بندے نے اللہ دے گھر نو بنایا، اللہ دے گھراں نو آباد کیتا، اللہ دے گھراں دے نال دل لگا لیا، فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ رب العالمین پوری کائنات دے سامنے اعلان فرمان گے اینہ جیرانی اینہ جیرانی، پوری خلقت خاموش ہو جائے گی، پورے فرشتے خاموش ہو جائیں گے، اے ساری خلقت اے خاموش ہو جائے گی۔ اللہ رب العالمین فرمان گے اینہ جیرانی اینہ جیرانی، اوے کائنات والے ہو اج میرے پڑوسی کی تھے نے، اج میرے پڑوسی کی تھے نے، ساری مخلوقات خاموش ہے، اے فرشتے بھی خاموش نے۔ انی دیر اندر فرشتے اے کہیں گے اللہ سونیا کون تیڑا پڑوسی، اللہ کیڑے پڑوسی؟ اللہ رب العالمین فرمان گے او لوگ، فرمایا جڑے دنیا دے اندر اے مسجدہ نو آباد کرن والے، اے مسجدہ نو بنان والے، پھر لوگ کھڑے ہو جان گے جنہاں نے مسجد نو بنایا، جنہاں نے مسجدیاں صفائیاں کیتیاں، جنہاں نے مسجدہ نو آباد کیتا، اے لوگ کھڑے ہو جان گے، لوگاں دے اندروں کھڑے ہو جان گے۔ اللہ فرمان گے ہاؤلائی جیرانی، اے لوگ نے میرے پڑوسی،
پڑوسی اج انہاں پڑوسیاں دی میں سناں گا اے او میرے دنیا دے اندر پڑوسی سن میرے گھراں نوں بنان والے میرے گھراں نوں آباد کرن والے اج اے میرے پڑوسی نے اوے مسجداں نوں بنانا کوئی عام بات نہیں ہے اے مسجداں نوں آباد کرن والا عام بات نہیں ہے اسی تے جناب مسلمان ایسے مسلمان ہاں اسی تے ڈر کر کے دوڑ جانے ہاں مینوں مسیتے کوئی تغاری نہ چکنی پہ جائے کوئی کم نہ کرنا پہ جائے وہ جیڑا مسجد دا کم کردا ہے اور رب دا پڑوسی ہے جیڑا مسجد بناندا ہے اور رب دا پڑوسی ہے وہ جس نو رب دا پڑوس مل گیا جس نو رب دا گوانڈ مل گیا اللہ دی قسم اے دی ریس دا مقابلہ اے دی قسمت دا مقابلہ کوئی دنیا دا بڑے تو بڑا انسان ہے وہ بھی نہیں کر سکتا ہے وہ جنوں رب دا گوانڈ مل جائے پیغمبر دا پڑوس مل جائے وہ دی قسمت دے کیا کہنے ہے کہن دا مطلب یہی ہے گزارش یہی ہے اے نا مساجد نو دنیا اندر تسی آباد کرو اللہ فرماندے نے میرے گھرانو تسی آباد کرنے والے بن جاؤ میں رب تواڈے گھرانو آباد کر دیاں گا میں برکتاں نازل کر دیاں گا میں رب رحمتاں دیاں برکھا برسا دیاں گا اپنا دل جوڑو مسجد دے نال اپنا تعلق بناؤ انہاں مساجد دے نال اپنا آنا جانا بناؤ مساجد دے نال اسی مسجد دے اندر آنے آنا اسی آنے لے بھائی جمعہ پڑھنے ہاں پروگرام پڑھنے ہاں پروگرام سننے ہاں ساڑھے دل اندر اثر ہی نہیں ہوندہ جنیاں مرضی تقریرہ سن لو اثر ہی نہیں ہوندہ پتہ نہیں شیطان ذہن دے ہوتے سوار ہو چکیا ہے سانو اثر ہی نہیں ہوندہ جنہ مرضی دبا لو تمکا لو جو مرضی کر لو میرے پیغمبر علیہ السلام دی حدیث سے غور کرنا فرمایا جدو بندہ مسجد دے اندر آئے مسجد دے اندر آن دی دعا پڑھے اللہم افتح لی ابواب رحمتک اللہ میں تیرے گھر دے اندر آ چکی ہاں اللہ میرے واسطے اپنی رحمت دے دروازے کھول دے آؤ جے مسئلے سن کر کے بیان سن کر کے پھر بھول جاندے ہو بس جدوں تک مسجد دے اندر انی دیر تک سرور آ رہا ہے اس تو بعد سانو نہیں پتہ کی بیان کیتا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ہن بندہ نماز پڑھنے واسطے آ گیا مسجد دے اندر آ گیا ہن انہیں نماز پڑھ کے باہر نکلنا ہے جدو باہر نکلے گا شیطان بڑا خبیث ہے شیطان پھر اعلان مارے گا اپنے حواریوں نے بلائے گا او آؤ بندہ نکل رہا ہے بندہ نکل رہا ہے اے آوازاں لگا کر کے سارے شیطانوں کو اکٹھا کر لے گا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اے جس طرح شہد دیاں مکھیاں ہوندیاں نے اے شیطان اس طرح اکٹھے ہو جاندے نے سارے مل کر کے پھر اے دے پیچھے لگ جاندے نے اے دے دل اندر وسوسات ڈال دینے اے دے دل اندر خرافات ڈال دینے اے آندے نے تینوں نہیں پتا تو سنیا تے کی سنیا کی عمل کرنا ہے تے کی عمل نہیں کرنا سارا بھلا دین دینے اے دے تو لوں بچن دا طریقہ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جدو مسجد دے اندروں نکلو اے دعاواں یاد کر لو جدو مسجد دے اندروں نکلو پھر دعا پڑھیا کرو اللہم انی اسألک من فضلک فرمایا جدو بندہ اے دعا پڑھ لے گا اللہ انہا شیطان نہ تو محفوظ فرما دے گا ورنہ شیطان اینا لشکر لے کر کے آ جاندہ ہے کہ بندے دے ہوتے جناب گھیرا پا لیندہ ہوئے چھڑ یار اوے تیری دکان بند ہو گئی انہیں تیرے گاہک مڑ گئے تیرا کاروبار بند ہو گیا انہیں تیرے گاہک مڑ گئے فرمایا اگر اینا دے کولو بچنا چاندے ہو جدو تسی دعا پڑھ کر کے نکلو گے نا اے شیطان پھر شرمندہ ہو کر کے نا اے پیچھے دفع ہو جائے گا اوے کہے گا لو جی ساڈا کام نہیں تھے بنیا اے ساڑی داڑ نہیں تھے گلی ہے اسی چلے ہاں ساڑا کچھ نہیں بڑھنا ہے اس واسطے اپنا طریقہ نمازی بڑھاؤ آنا جانا مسجد دے اندر بڑھاؤ وہ اینا کران دے اندر آ کر کے بیٹھیا کرو میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ مسجد نو اپنا گھر بنا لیندہ ہے عبادت واسطے اللہ اس بندے دے کولو پتہ کتنا خوش ہوندے نے فرمایا دنیا اندر اگر کسی دا کو بیٹا گم ہو جائے او دا گھر والا کو گم ہو جائے پھر وہ مل جائے جنہ بندہ انہوں مل کر کے خوش ہوندہ ہے فرمایا اس تو بھی کئی گناہ میں رب اس بندے ہوتے راضی ہونا ہاں جیڑا میرے گھر نو اپنا گھر بنا لے کہ دے واسطے عبادت واسطے اللہ دے ذکر و ذکار واسطے تو لہذا کہن دا مطلب گزارش یہی ہے اے نا مساجد نو آباد کرو او یار کوئی سکھ ہے عیسائی ہے او اپنے ربا نو پکارے ہے نا او بت دے سامنے کھڑا ہے انہوں یہ پتا ہے میرے کو کی منگ رہے ہیں اور یہ میری سن رہے ہیں مینو دے گا لیکن اسی حقیقی مسلمان ہاں اس رب دے سامنے کھڑے ہونے ہاں اس رب دے کولو منگنے ہاں سانو پتہ بھی ہے ساڈا رب حقیقی ہے ساڈا دین حقیقی ہے لا ریب فیہ اے دے اندر کوئی
ذرہ برابر بھی شک نہیں ہے، لیکن اسی پھر بھی ڈول جانے ہاں، اسی گھبرا جانے ہاں۔ نہ بھائیو، اپنا تعلق مسجد نال بڑھاؤ، مسجد اندر آنا جانا بنا لو، انشاءاللہ اللہ دنیا اور آخرت بہتر فرما دینے کی دعا ہے۔ اللہ سن سے ایمان اندر اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔